حضرات ذرا توجہ کرنا، مسلمان دا کم نہیں نہ منے، مسلمان دا کم نہیں نہ منے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے، کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہندی، اس پاسے دی ہمیشہ ہی جت ہندی جس پاسے دے ول رحمان ہو جائے۔ اوہ جے نبی محمد نہیں بگڑی سوار سکدا پھر جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا، نبی لیکھ وچ میکھ نہیں مار سکیا، دوجا تیجا پھر کسے طرح مار لے گا، 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کسے طرح تار لے گا، معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا، جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کمد سوار لے گا، پھر کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا۔ اور سننا عقیدے دی بات، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، اوے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پہیاں بیٹیاں بکریاں چار دیاں دسو نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں ایس بہار دیاں، اوے والا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں ایس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو کی کرنا ہے، ایتے مرضیاں مالک مختار دیاں، انہوں کون پوچھے تو کی کرنا ہے، ایتے مرضیاں مالک مختار دیاں، در اصل عقیدے دیاں کچے آنے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، او ابراہیم جے گودی چوں ٹر جاوے میرے پیغمبر دا تیسرا تے آخری بیٹا ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا۔